فرمان لگے منو دی قبر دے لے جاؤ حضرت عمر فاروق دی قبر دے آئے نالے روندے نالے قرآن دی ایک آیت پڑھی فرماتے ہیں ولی من خاف مقام ربہ جنتان اللہ فرماتا ہے پدیا نماز پڑھ ایک جنت دے وانگا روزہ رکھ ایک جنت دے وانگا زکاة دے ایک جنت دے وانگا عمل صالح کر ایک جنت دے وانگا ولی من خاف مقام ربہ جنتان اللہ فرماتا ہے میرے کلو ڈر جا میں دو جنتاں دے وانگا عمر فاروق نے جدو ایک قرآن دی آیت پڑھی اس نوجوان دی قبر جو آواز آئی عمر فاروق میرے رب نے وعدہ پورا کیتا ہے انہیں منو دو ہی جنتاں دی دیا کون ہے دیوالی صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن صحابہ کے بار دن الجارے درستے دے اندر ایک بکری دا بچہ مردہ حالت ہے وہ دے کان کٹے ہوئے رسول کریم علیہ السلام اس بکری دے مردہ بچے دے قریب کھلوگے کہ حضور نے فرمایا صحابہ کوئی ہے جڑا اس مردہ بکری دے بچے نو خرید لوے عرض کی تھی یا رسول اللہ زندہ بھی ہوتا تے کوئی نہ خریدتا فرما کیوں عرض کی تھی سونیا یہ کن کٹے ہوئے نے یہ عیب دار ہے یہ قربانی واسطے بھی جائز نہیں کیونکہ یہ کن کٹے نے کون خریدے گا تو یا رسول اللہ یہ تے ہے ہی مردہ جڑا انہوں خرید لوے تو بڑا بے وقوف انسان ہے نبی کریم علیہ السلام نے اس ویلے ارشاد فرمایا صحابہ میرے رب دی قدرت دی نگاہ دے اندر اس پوری کائنات دنیا دی حقیقت اس بکری دے مردہ بچے جتنی بھی نہیں فرمائے جڑا پھر دنیا نو خرید لوے انہیں سامنن قلیلہ بڑے گھاٹے دا سودا کر لیا جڑا آخرت دے بدلے سے دنیا نو خرید لوے تے اس دنیا دے لہب و لاب دے اندر مشغول ہو کے اپنی آخرت نو بھول جاوے تے اپنے رب نو بھول جاوے گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید اندر اس دنیا دی حقیقت نو اللہ نے واضح فرما دیتا ارشاد فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ جن نے دنیا بنائی وہ آپ کہہ رہے ہیں کہ یہ دنیا صرف ایک کھیلتے تماشا ہے وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ تیری آخرتی زندگی ہی اصل زندگی ہے اسی اپنی اولاد نو اپنے بچے نو پیسہ لگا کے بار سعودی عرب امریکہ یورپ بھیجنے کہ اتھے کمائی کرو تے پردیس سے چو کمائی کر کے تھے اپنے دیس سے چو بھیجو تاکہ اتھے تو ہاڑے گھر والے تو تسی اپنا وقت اچھا گزارو بچے نو پیسے لگا کے یورپ امریکہ یا کسی بھی جگہ بھیج دیتا جائے کہ وہ اتھے جا کے سو جائے تو سنتا ہی روے وقت ضائع کر کے آ جائے کہ باپ لوگوں نے کہتا ہے یہ پیسہ بھی ضائع کر کے آیا تھے وقت بھی ضائع کر کے آگیا کیوں یہ پردیس کمائی کرن گیا سی پر کمائی نہیں کی تھی یہ اتھے سو کے آگئے تھے وقت ضائع کر کے آگئے فیصلہ بات نوجوانوں آج دی دنیا جو میں تو تسی بیٹھے ہیں نا یہ ساڑھا دیس نہیں دیس ساڑھا کوئی ہو رہے ایسا اتھے جانا ہے اتھے پردیس آیا کمائی کرنا باستے تے کمائی کرنا آیا عملہ دی تے جے اتھے سو کے ٹر گیا تے اتھے وقت ضائع کر کے ٹر گیا پھر اپنے دیس جدو پلٹ کے جانا ہے نا پھر اتھے دی زندگی مشکل ہو جانی ہے اتھے تے آئیسا کے کمائی کر کے اتھے بھیجئے تاکہ اتھو دی زندگی آسان ہو جاوے اس سے مضمون قرآن اس آیت اللہ نے بیان فرمایا ارشاد فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ پیر باہو نے فرمایا اسی پردیسی ساڑا وطن دراڈا دم دم غم سوایا ہو اسی پردیسیاں ساڑا وطن دراڈا ہے اپنے وطن واپس جانا ہے اور بڑی دور ہے سفر بھی بڑا دور دے اتھو کچھ کمائی کر کے لے جاؤں گے تے اپنے دیس سے آسان زندگی گزارا گے میرا دل کردہ میں جتنی باتاں کیتیاں اشاریہ میں حضرت پیر باہو دے کلام میں جو پیش کرا یہ آنکھو سبحان اللہ تے پڑا پیر باہو دا کلام پادے سلطان نے فرمایا عدیلہ اس دنیا یوتے پوری دنیا نکیتی اولین غضب دیا مارا پوا کھولو اے پتر کو
تی باہو او یو لیسن باغ بہارا پروردگار ارشاد فرمایا وما هذه الحیات الدنیا الا لهو ولعب وان الدار الاخرة لهي الحیوان لو كانوا يعلمون بار بار اللہ قرآن جس مضمون بیان فرما رہا ہے کدھر فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ کدھر فرمایا کل شَيْءٍ هَالِكٌ إِلَّا وَجْهَهُ کدھر فرمایا کل نفس ذائقۃ الموت بار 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 اللہ فرما دے کہ بندیا اتھو جانا ہی جانا ہے اے فانی ہونا ہی ہونا ہے اے کائنات فنا ہونی ہونی ہے تو یا اللہ باقی کی رہنا ہے فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فرمایا تیرے رب دی چاہو جلال باقی رہ جائے گا او دی عزت باقی رہ جائے گی ایک تیرا رب باقی رہے گا تو یا اللہ جے کدے میرا بھی دل کرے میں بھی باقی رہا فرمایا کلیہ یہ بھی رکھے ہے یا اللہ او کی فرمایا من عامل صالحا من ذکر او انثى فهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ اللہ فرماتا ہے یہ بات پکی ہوگی کہ تو فنا ہونا میں باقی رہنا ہے یا اللہ جے میں بھی باقی رہنا چاہاں فرمایا یاری باقی نہ لا لے مرن تینوں بھی نہیں دے جدر رہنا جو رب نے باقی ہے اب میں تو گل سنائی دیواں میرے سلسلہ عالیہ نقشبندیہ دے عظیم پیشوا میں چکے مجددیاں نقشبندیہ اس واسطے حضرت امام ربانی خطب ربانی قندیل نورانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد الف ثانی رضی اللہ تعالی عنہ ساڑھے مجدد پاک دے مرشد کامل جنہ کا نام سی حضرت خواجہ محمد باقی باللہ سرکار رحمت اللہ علیہ آپ دے مرید نے پوچھا حضور تو نام باقی باللہ باقی کنوں کہہ دینے تے فانی کنوں کہہ دینے آپ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھانا آوے خود کو پوچھ لوگی نال فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے نہ پڑھانے والا جب خواجہ صاحب دے جنازے دیاں کتاراں درست ہویاں تے لوگ انتظار کر رہے کوئی آوے تے جنازہ پڑھاوے ایک سواری تے سوار نقاب پوش آیا انہیں مسلح تے کھلو کے جنازہ پڑھایا تے سواری تے بیٹھ کے ٹر پیا نوجوان اس مرید نے جا کے قدم پکڑ کے عرض کی تھی بابا جی جاتی باری دس جایا آج فانی کنو آنکھ دینے باقی کنو آنکھ دینے انہیں اپنے چہرے تو نقاب بتایا مرید بے کے حیران رہ گیا کتا جنازہ پڑھیا وہ بھی باقی باللہ کتا جنازہ پڑھایا وہ بھی باقی باللہ فرمایا سمجھ نہیں آئی تے سن لے فانی آؤ پہ آئی باقی آ پہ آ جاندہ یاری باقی نہ لگ دے وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ نہیں تے داتا صاحب بابا فرید چورہ شریف علی پور شریف جا کے بیکھ لے نام فقیر تینا دا باہو قبر جنا دی جیوے ہو قبر جنا دی جیوے ہو پھر وہ قبران چے ٹر گئے کئی دنیا تے ٹر دے پھر دے بڑھ دے تے کئی قبران چے بھی جو دے میں گل بڑی کر گیا کئی ٹر دے پھر دے مردے کئی قبران چوی جوڑ دے پر کون نام فقیر تینا دا باہو قبر جنا دی جیوے ہو اور جنا دی یاری باقی نہ لگ جائے جنا دی یاری دنیا بنانے والے رب نہ لگ جائے وہ نہیں مردے لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الى دار البقاء کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے او مردے نے او مردے نہیں ہوتے بس منتقل ہوتے رہے ایک گھر چھوڑ کے دوسرے گھر چلے جاتے رہے حضرت پیر مہر علی شاہ صاحب گلڑے دا تاجدار چشتیاں دا امام حضرت پیر سید مہر علی شاہ صاحب گلڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ فجر دی نماز پڑھ کے نہ تھے گلڑا شریف دے ریلوے سٹیشن تے تسبیح پڑھ دے جا رہے انگریز کا دور حکومت انگریز شکار کرن واسطے بندوق لے کے نکلے آتے انگریز نے پہلی بار تسبیح بکھی تے تسبیح پکڑ کے کہنے لگا بابا جی ایک ہی ہے آپ دی بندوق والے اشارہ کر کے فرمان لگی ایک ہی ہے انگریز کہنے لگا بابا جی یہ میرا ہتھیار ہے تے پیر مہر علی شاہ صاحب تسبیح وکھا کے فرمان لگے یہ میرا ہتھیار ہے
انہیں آکے بابا جی نکی جی تسبیح دینا کی کر دے ہو؟ آپ ہوتی بندوق والے اشارہ کر کے فرمان لگے تسبیح دینا کی کر دے ہو؟ کیا لگا بابا میں تنوں کر کے دکھا دینا. سامنے درخت پرندہ پہ چڑھاوے. نوجوان انگریز نے نشانہ لے کے گولی چلا دیتی. گولی جا کے پرندے دے سینے سے لگ گئی. پرندہ پھن پھڑا کے زمین تے ڈگ کے مر گیا. انگریز کہنے لگا بابا جی میں دے نال ایک کرنا ماں. آپ تسبیح پڑھ دے مردہ پرندے تے کھول گئے. پرندے نو تسبیح لگائی. پرندہ اڑ کے جا کے درخت بہ گیا. فرمایا میں دے نال ایک کرنا. نبی یاری باقی نہ لگ جاؤ. جنہ دی یاری مالک نہ لگ جائے وہ مردے نہیں وہ پھر ٹھوکر مار کے مردے ہی زندہ کری جاتے ہیں. جنہ دی یاری باقی نہ لگ جائے. من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن ہوئے مومن وہو مؤمن فلنحیینہ حیاۃ طیبہ. اللہ فرماتا سی انہیں ایک پاک زندگی دے دینے ایک پاک زندگی عطا کر دینے. مرن تو بعد بھی انہوں ایک پاک زندگی عطا کر دینے. پر کنوں جدی یاری مالک نہ لگ جائے. میری ملت نوجوانوں بھئی انہوں نے جلدی جلدی فارغ تسی ادھر آ جاؤ. تسی تھوڑا جا پیچھے انہوں نے پیچھے سارے ڈسٹرب ہو گئے کیمرے والے پیچھے ایتھے آ جاؤ. ایتھے میرے کول آ جاؤ. تھوڑا جا جگہ بناؤ ایتھے. میری ملت نوجوانوں رب کسی چیز دا اینا انتظار نہیں کردا جنہ ایک نوجوان دی توبہ دا انتظار کردا ہے. در جبانی توبہ عبدن شیر وائے پیمبری وقت پیری گرگ ظالم نے شود پرہیزگار. جبانی چا توبہ کرنا ان نبیان دا شیر ہے. ان نبیان دا کام جبانی چا توبہ کرنا. اللہ دے نبی حضرت شعیب علیہ السلام اتنا روندے سن کہ آپ دی اکھاں دی بینائی چلی گئی. یہ حضرت موسیٰ علیہ السلام دے سسر نے حضرت شعیب علیہ السلام اللہ دے نبی نے اکھاں دی بینائی چلی گئی. کہ اللہ نے فرمایا شعیب انہاں کیوں رونا ہے؟ تینوں جنت دی لوڑ کے دوزخ دا خوف ہے. عرض کی تھی اللہ جنت ہے ہی میری میں رب دا نبی ہاں. میں کیڑا کو گناہ کیتا ہے معصوم عن الخطا ہاں. تے جنت ہے ہی میری تے دوزخ دا مینوں کیڑا ڈر میں کیڑا گناہ کیتا ہے. اللہ فرمایا پھر رونا کیوں ہے؟ عرض کی تھی اللہ جس سچی پوچھے تے مینوں تیری یاد وچ رونا ہو گئے. اللہ فرمایا پھر روئی جا. تے رو کے کہنے لگی یار تو یاراں نوں چپ کرا دے نے تے تو مینوں کہنا روئی جا. اللہ فرمایا شعیب جڑا میری یاد وچ روے نا وہ میں نے سونا بڑا لگتا ہے. وہ میں نے بڑا ہی سونا لگتا ہے جڑا میری یاد وچ روے. رسول عربی نے اس واسطے فرمایا ابکو فَإِلَّمْ تَبْكُوا فَتَبَاكُوا. حضور نے فرمایا رویا کر رونا نہ آوے تو رون والا منہ بنا لیا کر. رون والا منہ ہی بنا لیا کر. نوجوانوں اللہ نو بڑے پیارا لگتا ہے نوجوان جڑا اللہ دی یاد وچ روے اپنے گناہاں دی توبہ کردا رہے. شیطان انسان کے دل سے وسوسہ ڈال دے کہ کل توبہ کیتی سی اج پھر گناہ ہو گیا ہن کیڑا منہ لے کے جانا ہے کہ کیوں توبہ کرنی چھڈ ہن نہ جاویں کیڑا منہ لے کے رب کول جانا ہے. اللہ فرماتا بندے شیطان دے اکھے لے کے کدھر میرا در نہ چھوڑ دیویں. گناہ ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا. تے تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڈی بھی معافی دی عادت ہو. اللہ فرماتا تو آ جایا تو آ جایا کر میرا بوہ چھڑ کے جاویں گا تے کتھے جاویں گا. کدے غور کیتا جے بچے نو ماں مارے نا تے بچہ روندا ہے مار بھی کھائی جاندا ہے تے ماں دی گودی چ وڑدا ہے. کیوں؟ انہوں پتہ ہوندا ماریا بھی ماں نہیں ہے تے چپ بھی ماں ہی کرانا ہے.
بندہ جدو گناہ کر کے مڑ رب دی باری کا چاہتا ہے اللہ فرشتے نو فرماندا ویکھو ویکھو انہوں پتا جے انہیں گناہ میں میرا کیتا تے معافی میں ہی دینی ہے. اللہ فرماندا فرشتے گواہ ہو جو ایک گناہ کر کے مڑ میری باری کا چاہ گئے. اللہ فرماندا ہن میں دے گناہ نہیں ویکھنے او جڑا اے واپس آ گیا نا اللہ فرماندا اینو توبہ کہندے نے اینو رجوع کہندے نے اینو پلٹ آنا کہندے نے اینو ہجرت کہندے نے. تصوف دی زبان وچ بزرگ فرماتے ہیں ہجرت ایک علاقہ چھوڑ کے دوسرے علاقے چ جان دا نام نہیں. ہجرت ہے کہ گناہاں دی وادی چھوڑ کے نیکیاں دی وادی وچ آ جا. انہوں توبہ تے انہوں ہجرت کیا جاتا ہے. اللہ فرماتا ہے ہجرت کر آیا ہے اور ویکھو گناہ چھڑ کے رب دی بارگاہ چ آ گیا. اللہ فرماتا مینوں بڑا ہی سونا لگدا ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دے دور خلافت نا ایک نوجوان بڑا حسین و جمیل تے 5 وقت دا نمازی مسجد نبی چ حضرت عمر فاروق دے پیچھے نماز با جماعت پڑھن واسطے آندا ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اس نوجوان نال بڑا پیار کر دینے کہ 5 وقت دا نمازی ہے باقاعدہ نماز پڑھن واسطے مسجد چاہتا ہے. چہرے تے اللہ نے حسن تے جمال تے نورانیت بڑی عطا کی تھی. توجہ ہے سارے اج کہو کہ صحیح کیاسی صاحب کیڑے پیڑے پا لیا جے کوئی اچھے دس تقریر سناؤ پر نہیں انداز بیاں کرچے بہت شوق نہیں میرا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. اللہ کرے اسے مافد توسل اور تصدق نل آج کوئی ایک نوجوانی صدر جائے توبہ کر لے اپنے مالک دینا ڈاؤ لگا لے. یقین کرو وہ جڑے دنیا تو ٹر گئے انہوں دا بھی بھلا ہو جائے ساڑھا مفر کران والے دا تے ان والے دا بھی سالے دا بھلا ہو جائے. شاہ جی قبلہ وہ نوجوان 5 وقت دی نماز پڑھن واسطے آن دے. اج نوجوان میرے کو لاکے دیا علماء کو سادات کو لاکے کہنے حضرت صاحب کوئی وظیفہ دیو کو تمیز دیو میں نمازی ہو جاؤں. سارے نوجوانہ دا دل کردہ میں نمازی ہو جاؤں میرا دل کردہ میں نماز پڑھا پر پڑھی نہیں جاتی. آؤ میں تو انہوں کلیہ لے جاؤں نمازی بنندہ آسان جڑا میرا نہیں کلیہ یہ بابے دسیا بڑے بزرگاں نے دسیا. یہ آپ کو سبحان اللہ تے دس دوں اج دا دل کردہ نا میں نمازی ہو جاؤں. وہ انج کریا کرے کہ ہر وقت با وضو ریا کرے جو ہی واش روم جاؤ وضو کر کے باہر 2 منٹ لگ گئے. جدو تو با وضو تے پاک ہو جانا نا شیطان تیرے قریب نہیں آ سکتا. تسا غور کر کے دیکھو اکثر بندے نماز اس تو نہیں پڑھ دے کہ وضو کرنا پڑنا تے جدو پہلے ہی وضو ہوئے تیار کر لے تیار ہوتے جنگ جدو مرضی ہو جائے تے جدو تو با وضو ہونا ہے تے اذان دی آواز ہونی ہے پھر تیرے ضمیر میں تینوں ملامت کر کے کہنا ہو جھلیا وضو بھی ہے ویلا بھی ہے بلاوا بھی آ گیا ہے تے چل چلیے با وضو ریا کرو. گناہوں تو بچنا چاہتے ہو تے با وضو ریا کرو. کوشش کریا کرو جتنا وقت زیادہ تو زیادہ 24 گھنٹے کے با وضو گزرتے. میرے آقا علیہ السلام کی حدیث پاک دا مفہوم ہے فرمایا جڑا عشاء کی نماز پڑھ کے با وضو لیٹ گئے تے سو جائے. حضور نے فرمایا رات نو کروٹ بدل دے دی اکھ کھلے اس ویلے جڑی دعا کرے گا رب قبول فرمائے. کڈا سونا جب کھل گیا. اپنی نیندہ نو پاکیزہ کرو. لوگ کہنے جگراتا پاکیزہ کرو میں کہنا نہیں اپنی نیندہ نو پاکیزہ کرو. یہ تصوف دا میں تانوں عظیم نقطہ سمجھا چلیا. اپنی نیندہ نو پاک کرو اپنی تنہائیاں نو پاک کرو. یاد رکھو اے جڑے نمازی بننا چاہتے ہو اللہ سارے نو سانو 5 وقت نماز با جماعت دی توفیق دے جڑے نمازی بننا چاہتے ہو. جسم اکثر دماغ دا غلام ہوندا ہے. دماغ جو کہندا نا جسم وہی کردا ہے. تسی الارم لگا کے سو جاندے ہو کہ میں پھر سب فجر ویلے اٹھ گئے او الارم بجدا ہے نا تے دماغ پتہ کی کہندا ہے 5 منٹ بعد پھر اٹھ جاؤ خیر ذرا بند کر دے بند کر دے 5 منٹ بعد پھر الارم بجدا ہے. دماغ کہندا چل تھوڑا جہا اور سو لے جے وہ پھر الارم بند کر کے سو جاتا. 5 منٹ بعد وہ پھر جدو الارم بجدا ہے پھر دماغ کہندا جو سو جاؤ. یہ مطلب ہے تو دماغ دا غلام لا. جس دن دماغ تیرا غلام بن گیا اس دن تیرے سارے کام ٹھیک ہو جائیں. دماغ کے سو جا ان آخر میں کوئی تیرا غلام
میں تیری نہیں منی تو میری من اٹھ نماز پڑھ وہ تینوں آکھے آج کام تے نہیں جانا چھٹی کر انہوں آکھ نا میں کو تیرا غلام میں تیری کیوں منا تو میری من آج کام تے جانا ہے چھٹی تینوں پھر کسے دن دے واگے جس دن تو اپنے دماغ کو اپنا غلام اپنے نفس نو بنا لیا پھر تیرے سارے کام ٹھیک ہو جاؤں میری ملت نوجوانوں اور نوجوان حضرت عمر فاروق پیچھے نماز پڑھن واسطے اندر 5 وقت نماز پڑھ دو حضرت عمر فاروق کو بڑا پیار کر دے کہ 5 وقت نماز بھی مدینہ دی گلی چوں جدوں گزردا ہے نا تے اچانک رستے چ ایک عورت دا مقام ہے اس عورت دی نگاہ دے چہرے تے پئی تے حسین بڑا سی حسن بڑا اللہ نے دیتا اس عورت نوں دل دے دیتا عورت ہوں دل کرتا ہے کہ جسے طریقے میں اس نوجوان اپنے گھر تک بلاواں پر وہ ایسا پاکیزہ نوجوان ہے نگاہ جھکا کے گزر جاتا ہے نگاہ جھکا کے گزر جاتا ہے رب نے اسلام دے اندر اسلام نے قانون دے اندر صرف یہ نہیں آکھے کہ عورت نو کہ تو پردہ کر نہیں اللہ نے نوجوان مرد نو بھی آکھے کہ تو بھی نگاہ نہیں آ رہا جب عورت چہرے تے پردہ رکھے تے مرد نگاہ نہیں رکھے میں نے سچی دس معاشرہ ٹھیک ہوں گا کہ جب عورت چہرے تے پردہ کر لے تے مرد نگاہ نہیں کر لے سارا معاشرہ آپ ہی ٹھیک ہو گیا گناہ دے دروازے ہی بند ہو گئے شیطان ذلیل تے رسوا ہو گیا اور نوجوان نگاہ جھکا کے گزر جاتا ہے اس عورت نے ایک دن اپنے نوکرانی نو آکھیا کہ کسی طریقے نو گھر دے اندر لگیا وہ دی نوکرانی بار کھڑی ہو گئی تو وہ نوجوان 5 وقت دا نمازی سی نماز پڑھن آیا نا تو وہ دی نوکرانی کہہ لگی نوجوانوں کہ جلدی جلدی ساڑھے گھر آویں مرد کوئی نہیں کہ وہ ساڑھے گھر ایک چور آگے لاڑا صاحب وہ نوجوان اندر گیا نا کہ وہ نوکرانی بار آگئی تو وہ بی بی نے اندر کنڈی لگا لے کنڈی لگائی تو نوجوان سمجھ گیا کہ انہاں دو بیویاں میرے خلاف سازش کی ہے ان کیدکن عظیم عورت مکر بڑا عظیم ہوں گئے قرآن کہہ رہے ہیں عورت نے جب کنڈی لگائی نا تے نوجوان گھبرا گیا عورت قریب آئی نا وہ بڑا پاکیزہ فطرت نوجوان سی رب نہ لو لگا کے بیٹھا سی انہیں چیخ ماری تے بے ہوش ہو گیا وہ عورت گھبرا گئی انہیں جلدی جلدی کنڈی کھول کے اپنے نوکرانی نو آنکھیں نو اٹھا تے گلی چ سٹ دئیے انہیں دو بیویاں اٹھا کے اس نوجوان گلی چ سی تے تالا لگا لیا کنڈی لگا لیا رات گزرتی جا رہی تو دے باپ نو خیال آیا پتر نماز پڑھن گیا سی آیا نہیں وہ دا بڑھیرا جا باپ نو گلیاں چ ڈھونڈدا جدو اس گلی وچ آیا تے ویکھیا پتر گلی چ بے ہوش باپ نے کچھ لوگوں نے بلایا پتر نو اٹھا کے گھر لے گیا تے ادھی رات تک باپ روتا رہا پتر اٹھ کی وجہ کیوں بے ہوش ہو گئے جوان پتر سی باپ دے سرانے بیٹھ کے روئی جاوے نوجوانوں ادھی رات ویلے جڑے ویلے نوجوان دی اگ کھل گئی اتے باپ نے پوچھا پتر کیوں بے ہوش ہویا نے ساری داستان سنائی نوجوان جڑے ویلے داستان سناندا او نوجوان سے جگایا کہ بی بی میرے قریب آئی دوبارہ نوجوان چیخ ہماری زمین تے گیا اس نوجوان دی روح برباد کر گئی نوجوان دے باپ نے تھوڑی دیر رہا مدینہ طیبہ دے چند لوگ بلائے اپنے پتر دا جنازہ پڑھیا دی قبر بنا دیتی ایک دن گزرے 2 دن گزرے 3 دن گزر گئے حضرت عمر فاروق نے بیٹھا نوجوان نماز پڑھا نہیں آ رہا لوگوں نے پوچھا لوگوں نوجوان کتھے وے عرض کی دل تجا پالا جو 3 دیاڑے گزرے فوت ہو گیا ہے پوچھا کیوں نہیں بلایا عرض کی دل اج پالا دی رات میرے جنازہ سی تھانوں اس واسطے نہیں بلایا آپ نے فرمایا مینوں دے گھر لے جاؤ اس نوجوان دے گھر آئے تے بڑے باپ دے نال تعزیت کی افسوس کیتا ساری گل سنی نہ دے رو کے فرمان لگے مینوں دی قبر تے لے جاؤ حضرت عمر فاروق دی قبر تے آئے نہ دے روندے نالے قرآن دی ایک آیت پڑھی فرماندے نے ولی من خاف مقام ربہ جنتان اللہ فرماتا قدیا نماز پڑھ ایک جنت دیواں گا روزہ رکھ ایک جنت دیواں گا زکات دے ایک جنت دیواں گا عمل صالح کر ایک جنت دیواں گا ولی من خاف مقام ربہ جنتان اللہ فرماتا میرے کلو ڈر جا میں 2 جنتاں دیواں گا
میرے فاروق نے جدوں ایک قرآن دی آیت پڑھی اس نوجوان دی قبر جو آواز آئی میرے فاروق میرے رب نے وعدہ پورا کیتا ہے انہیں مینوں دو ہی جنتاں دتیاں بعد مینوں دو ہی جنتاں دتیاں اللہ نے میں دو ہی جنتوں دے دیا ان اللہ لا یخلف المیعاد اللہ اپنے وعدے دے خلاف نہیں کرتا وہ دی قبر جو آواز ہے رب میں دو ہی جنتوں دے دیا کیونکہ وہ ڈر گیا نا تے جڑا ڈر جائے انہوں دو جنتوں نمازی نو ایک حاجی نو ایک سخی نو ایک متقی نو ایک پر جڑا ڈر جائے انہوں دو روزے آ رہے نا رکھنے میں نا اگے تے گرمیاں چاہتے سن انتے آگے سردیاں چاہتے اگے کسی نے پوچھی تھا سی روزہ رکھنا ہی کہ انہیں پتا کہ کہنا گرمی بڑی ہے کون نصیبہ والے رکھے گا وہ دا مطلب ہوندہ سی کوئی نصیبہ والے رکھے گا پر سچی گل ہے رکھے گا نصیبہ والے رکھے گا نصیبہ والے جدو 3-4 بج دے نا روزے دی حالت وچ پچھلا ٹائم ہوندے مغرب تو تھوڑی دیر پہلے اس ویلے جدو زبان سک جاندی ہے تے ہوتا تے سر کی جم جائے اس ویلے جدو انسان دے پیٹ وچ بھوک نہ کہ ایک گرمی پیدا ہوندی ہے 6 سال دے بچے بھی روزہ رکھیا ہوندا ہے تے 90 سال دے پاپے بھی روزہ رکھیا ہوندا ہے تواڈے پنڈ دے کسے 6 سال دے بچے نو تسی اس ویلے کمرے چ لے جاؤ تے اودے سامنے ٹھنڈا شربت رکھو تے کھانا لذیذ بنا کے جو سامنے رکھ لیا کو بچے تین بھوک بھی لگی تے پیاس بھی لگی کھانا کھا لے پانی پی لے ایک گھوٹی پی لے تے بچہ پتہ کی کرے گا یہ میرا روزہ ہے 90 سال دے بابے نو بھی آکھو گے تو وہ بھی آکھے گا میرا روزہ انہوں آکھو چل کنڈی لگائی کوئی نہیں ویکھدا کھا لے تھوڑا پی لے وہ کہے گا نہیں جی میرا روزہ ہے کوئی نہیں ویکھدا اللہ تے پہ ویکھدا جڑا عقیدہ ہی نا اللہ پہ ویکھدا ہی روزے دا مقصد لعلکم تتقون انہوں کہندے نہیں متقی کے بندے نو روزہ کیوں نہیں بندہ توڑدا بھوک بھی لگی کھانا بھی موجود ہے پیاس بھی لگی شربت بھی موجود ہے نہ کھاندا ہے نہ پیندا ہے سامنے رکھ کے ویکھدا رہندا ہے کدوں اذان دی آواز آوے تے کدوں کھاوا سامنے پیا ہے ہاتھ نہیں لگا رہا کیوں اللہ پہ ویکھدا ہے اللہ فرماندا ایک مہینہ عقیدہ پختہ کر لے اللہ پہ ویکھدا ہے 11 مہینے سبق یاد رہے کہ گناہ کر دے تینوں خیال آئے کوئی نہیں ویکھدا اللہ پہ ویکھدا آئی خوف آئی ڈر آئی تقوی آئی متقی ان المتقین فی جنات و نہر میری ملت نوجوانوں رب نے جنت بنائی ہی متقین واسطے ہوئے یاد رکھو مڑے یاد رکھو اے میری ملت نوجوانوں اپنی تنہائیاں نو پاک کرو اللہ کو ڈر جاؤ اللہ دا خوف تے تقوی اختیار کر جاؤ میں اج اس نوجوان جڑا حافظ صاحب لاڑا صاحب وصال کر کے دنیا تو انتقال کیتا دیگر جڑے انہاں دے مرحوم نے انہاں دے اشارے ثواب دے واسطے بھی یہ گلاں تانوں سمجھا رہے ہیں نوجوانوں جدو اللہ نے آدم علیہ السلام نو بنا کے تے فرشتہ نو فرمایا اس جدو لی آدم سجدہ کرو آدم نو تے تانوں پتہ ہے نا سارے سجدے چ گر کے تے شیطان اکڑ گیا اللہ فرماندہ سجدہ نہیں کرتا کہنے لگا میں نہیں کرنا انا خیر منہ خلقتنی من نار و خلقتہ من طین کہنے لگا میں ادنا لو چنگا میں اگدا بنیا یہ مٹی دا میرے سامنے بنائی تے میں انہوں سجدہ کیوں کرا میں نہیں کرنا کہنے لگا میں ادنا لو چنگا میں انا خیر میں ادنا لو چنگا جڑی میں انہیں شیطان بنایا سی کہندے میں جڑے کہندے نا میں انج کیتا میں اونج کیتا میں کر دینا میں تے کسی نو بولن نہیں دیندا ہائے
आ जी तेरी मैं है। बाबा फरीदुद्दीन गंज शकर फरमाते ने मैं अपनी नूं मार के ते तू ही हथी कुट फिर भरे खजाने रब दे फरीदा तू ही हथी लुट पर शर्त है मैं अपनी नूं मैं नूं मार दे मैं मर गई ते बंदे पता कहते हैं उंगली ते जख्म आ जाए उंगली लत जे ना उतर जाए ते बंदे कहते हैं उंगली उतर गई शुक्र है मैं बच गया नाखन उतर गया शुक्र है बाजू उतर गया शुक्र है पैर उतर गया मैं बच गया ਇਹਦਾ मतलब है ना उंगली मैं ना नाखुन मैं ना बाजू मैं ना लत मैं कोई होर है जिस दिन वो मर गई ना वो जिन्होंने बचा बचा के रखे जिस दिन वो मर गई ना उस दिन यकीन कर दो अल्लाह तक कुर्ब आ जाएगा जिस दिन ओ मैं मर गई मेरी मिल्लत के नौजवान ताइयों ते बाबा फरीद ने फरमाया मैं अपनी नौ मार के ते तुम ही हथी कुट फिर भरे खजाने रब दे फरीदा तुम ही हथी लुट सही सरदार ने आख्या सी कोई कोल रह के जादूगर आखे कोई याद उरू दर्जे लै जाता उदू रहिंदा कख सरदार साइयां जदों अपना ही कख ना रह जाता कख ना रवे ते कख रहिंदा जदों कख ना रवे उदों कख रहिंदा मेरे मिल्लत के नौजवानों शैतान कहने लगा मैं इतना चंगा मैं क्यों सजदा करा अल्लाह फरमाया फखरुज मिनहा फइन्नका रजीम व इन्ना अलैका लानत इला यौमिद्दीन फरमाया निकल जा लानतिया मेरी बारगाह चों मरदूद हो गए वो निकलिया ते मुड़ मुड़ वेखे अल्लाह फरमाया मेरे आदम वाले ने हुस्न में क्यों वेखना जरा वापस आना वापस आया तो कहने लगा मैं हजारों साल इबादत की थी ये आदम की वजह तो जाया हो गई मैं देखो बदला लेना है मैं कयामत तक की औलाद को बदला लेना है अल्लाह फरमाया किवें बदला लवेगा कहने लगा कौल फबिइज्जतिका लअग़वियन्नहुम अजमईन कहने लगा लअक़उदन्न लहुम सिरातकल मुस्तकीम कहने लगा वो जेड़ा रास्ता तेरे वाल आउंदा ना मैं उस राह ते बह जाना है मैं उस राह ते बह जाना है मैं तेरे बंदे नु तेरे वाल नहीं आउंदे ना लअग़वियन्नहुम कहने लगा मैं अगवा करके ले जाने ने मैं सारी जिंदगी तेरे बंदे नु तेरी बारगाह च नहीं छोकर देना जदों क़यामत नु तो इन्हां नु दोज़ख च सट्टेगा ना फिर मेरा बदला पूरा हो जाएगा जदों तो आदम दे पुत्रां नु आप दोज़ख च सट्टेगा रब्बा मेरे बदले पूरे हो जाने अल्लाह फरमाया लाती ठहर जा तो मेरी इज्जत की कसम चुकी है अल्लाह फरमाया मैनू भी अपनी इज्जत की कसम है कहने लगा या अल्लाह तू क्यों इज्जत की कसम चुकना है अल्लाह फरमाया ले फिर मेरा भी वादा रहा 70 80 90 साल की जिंदगी मैं देवांगा सारी जिंदगी मेरा बंदा तेरे आंखें लगेगा तो उन्होंने मेरी बारगाह च नहीं ना होंदे ना तो ओदे कोल गुनाह करा लेने ने ना अल्लाह फरमाता ले फिर मैनू अपनी इज्जत की कसम है जदों सारी जिंदगी तेरे आंखें लग के बंदा गुनाह करेगा पर जदों आखिरी वेला आया ते ओदी अख विच एक अथरू शर्मिंदगी दा आ गया ना ते मैनू अपनी इज्जत की कसम है मैं ओदी जिंदगी दे सारे गुनाह माफ कर देवां हाय हाय फरमाया जा मैं भी माफ कर देवांगा मैं माफ कर देवांगा ਇਹਦਾ मतलब है कि तू तो अजे दुनिया ते भी नहीं सा आया जब रब ने तेरी बख्शे दे प्रोग्राम बना ले सन शैतान टुरिया ते कहने लगा मैनू इंज ही भेज दे लगा कुछ दे के भेज अल्लाह फरमाया जो मंगेगा देवांगा तवज्जो है अज मैं तुहानू लच्छेदार तकरीर नहीं सुना रहा वरना आउंदियां मैनू बड़ियां ने हज़ारां तकरीरां मौज़ूआत अल्हम्दुलिल्लाह बड़ियां बड़ियां पर मेरा दिल करदा है वो भी सुना देना लोग कहते हैं जो भी थोड़ी जी सुना दे वो भी मैं सुना के दे जाऊँ मेरी मिल्लत दे नौजवानों अल्लाह ने फरमाया की चाहना कहने लगा या अल्लाह मैनू इन्नी ताकत दे दे कि मैं बंदे नु सामने तो भी गुमराह करा पिछों भी गुमराह करा ताएं तो भी गुमराह करा बाएं तो भी गुमराह करा मेरा जिधरों दिल करे मैं बंदे नु गुमराह करा अल्लाह फरमाया जा तेनू ताकत दी चारों साइडां तेरियां सामने भी पिछे भी सज्जे भी खब्बे भी शैतान बड़ा राजी राजी टुरिया तो फरिश्ते रोन लग पे अल्लाह फरमा क्यों रोते हो कह लगे या अल्लाह बंदा तो फस गया चारों साइडां ते तू शैतान नू दे दित्तियां ते या अल्लाह बंदा किवें बचेगा अल्लाह फरमाया चार साइडां लै गया दो भूल गया या अल्लाह केड़ी फरमाया एक ऊपर वाली ते एक नीचे वाली फरिश्ते आखे या अल्लाह इहदे नाल की बनेगा फरमाया जो चौहां साइडां तू घेर के शैतान बंदे को गुनाह करावेगा ना तो मेरा बंदा हाथ चुक के उत्ते माफी मंगेगा फिर भी माफ कर देवांगा सिर नीवा करके माफी मंगेगा फिर भी माफ कर अल्लाह फरमाया चार साइडां तेरियां ते दो मेरियां चार साइडां तेरियां दो मेरियां आरबे गड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने रहमत दा दरिया इलाही
کم بن جاندئی میرا ایک قطرہ بخشے مینوں کہ کم بن جاندئی میرا اے فضل تیرے دی آسے کریمہ اور امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا اے بخش خطا جو ہوئی اے صدقہ اپنے پاک نبی دا اے بخش خطا جو ہوئی جدو زلیخا نے حضرت یوسف کو دل دیتا نا ہون میں توڑے والی تقریب بھی نال سنا جاؤں بھائی ہون تسی میرے بال توجہ رکھنی جدو زلیخا نے حضرت یوسف کو دل دیتا نا تے او ستویں کوٹھڑی چلا گئی 7 دروازے 7 کمرے 7 کوٹھڑیاں تے 7 تالے لگا لے تے یوسف نو لے کے 7ویں کوٹھڑی چ گئی نا تے قرآن نے رنگ پیش کیتا کر فرمایا وَغَلَّقَتِ الْأَبْوَابُ وَقَالَتْ حَيْتَ لَكَ دروازے 7 بند کر کے نہ تے انہیں اپنا دوپٹہ اتار کے انج سٹیا اور سامنے ایک بت سی اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا حضرت یوسف فرمان لگے زلیخا اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی کہہ لگی میرا رب ہے نا میں دی عبادت کرنی ہے میں گناہ کرن لگی ہوں میں دے چہرے تے دوپٹہ دیتا ہے میرا رب میں گناہ کرتا ویکھے نا حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پہ ویکھدا پر میرا رب پہ ویکھدا ہے انہوں نے دے اگے رنگ کیے آؤ جدو زلیخا حضرت یوسف دے قریب آئی نا اور رنگ سنیے قرآن نے جڑا رنگ پیش کیتا اللہ نے رسالت فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّي پروردگار نے فرمایا زلیخا یوسف دے قریب آئی زلیخا نے یوسف دا ارادہ کر لے آؤ یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی لولا ارآ برہان ربی یہ یوسف اللہ دی دلیل نہ ویکھ لیندے او دلیل کی ہے جڑے ویلے زلیخا قریب آئی اللہ دے نبی نے گھبرا کے آسمان ول ویکھے آؤ آپ نے دیوار ول ویکھے آؤ دیوار وچ آپ نو آپ دے ابا جان حضرت یعقوب علیہ السلام نظری آئے انہوں نے اپنی انگلی اپنے دندہ دے نیچے دبائی ہے نالے فرما دینے پترہ نبی ہیں پتر بھی نبی ہیں پترہ گناہ نہ کری بچ جا پترہ نبیاں دی فرشتی چلنی کر جائے گا اپا جی نے فرمایا پترہ دوڑ جاؤ پترہ دوڑ جاؤ اللہ دے نبی یوسف تالے لگے دروازے والے دوڑ گئے تالے ٹوٹتے جا رہے ہیں دروازے کھلتے جا رہے ہیں فیصلہ باد جگ جیون والے ہوں پتہ چلے آپ کے سائیں جھوٹے ہوں بچانے آئی جاندے سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے ہائے سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے او نقیب صاحب دیگر دا ویلا تے ایک آجڑی بکریاں پیچارے تے ایک بکری اجڑ جو بچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں بچھڑی او بگیاڑا جو گئی او بکری اجڑ جو بچھڑی تے لڑے سا پیچھے نا بگیاڑ لگ گیا او بکری ڈردی ڈردی دور دور چلی گئی اچانک بکری نے ڈر کے اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی بکری دلدل وچ پھنس گئی پیچھے بھیڑی نے چھلانگ ماری تے او بھی دلدل وچ پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو ایڈے گل دے پکے ہو میں نہیں آکھیا تو تسی بھی نہیں بولے میں اپنے ہی آرے لگا رہا
یہ تو بھلا ہوئے دا انہیں میں جگا دیتا ہے کئی بیلی مافت دے آندے نے لنگر دے آسرے تھوڑا آسرہ گھروں بھی کر کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جو ہو جاندہ ہے کہ جدی امی نے دس کے بھیجے ہے کہ تو پلے کملی والے دے لنگر دے سننی ماندہ پتر بولے سبحان اللہ جدہ کھائیے او دا گائیے جڑا کملی والے دے لنگر دے پالدہ اچھا بولے سبحان اللہ شاہ جی قبلہ نعرہ بگیار روے تے بکری ہسے بگیار بکری والے بے کے کہنے لگا ڈوب کے میں بھی مر چلے آن ڈوب کے تو بھی مر چلی ہیں میں رونا تو کیوں ہسنی ہے بکری کہنے لگی او سورج والے بے بگیار سورج والے بے کے کہنے لگا سورج پہ ڈوب دے شامہ پہ پہلیا ادھے چا حسن والی گل کھیڑی ہے بکری کہنے لگی وہ تھوڑی دیر دے بعد شامہ پہ جانی میرے آجڑی نے بکریاں چار کے کر جانا ہے انہیں ماڑے جا کے بکریاں جننیاں نے بچ میں نہیں آنا میرے مالک نے میریاں فکرہ لگ جانیاں نے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نو کھڑ کے لے جانا ہے کہ میں حسنی آؤں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں فیصلہ بات والے پتہ چل گیا پیچھے سائی جو دے اور بچانے آئی جانے لے چلنا پیرے باہو دے دربار دے گواری پھر ہوئے وہ تھوڑا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہیں چکنا مت کے درے کوئی شہید نہ ہو جائے میں یہ جا کے شیخ اوپر تقریر کرنی ہے سویرے جمعہ پڑھانا ہے مڑ 2 تقریرہ پھر آ کے میں لاہور تو گجرہ والے کرنی ہیں رات پچھلی بھی میں 3 تقریرہ کی دیا یہ توڑی سبحان اللہ ہوئی ہے میں نے جڑی پھر دوبارہ جوان کر دے دی ہے تو میں پھر تقریر کر دے قابل ہونا میں نے انہی سبحان اللہ دے دو میرا شیخ اوپر تک گزارا ہو جاؤ آرباد سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جڑا دھوبی باغن چھچے میل اکھی کر دیوے چیتا وچ ذرا میل نہ رکھے مرشد بسے لینوں بچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو مرشد باہو ہر دم جیوے اے میرا مرشد باہو اے جگ جگ جیوے میرا مرشد باہو اے دم دم جیوے میرا مرشد زندہ باد
ہوں جنہوں میری گلوں کی سمجھ آئی اچھا بولے سبحان اللہ۔ زلیخا قریب آئی تے حضرت یوسف نے انج ویکھیا تے او سامنے ابو جی نظر آ رہے، ابو جی کنان تے مصر دی 7ویں کوٹھی تے سبحان اللہ، پر سائیں آ گئے بے مرشد نے میری گل دی سمجھ نہیں آنی، او بولے جدا مرشد مولا علی ہے، مرشد آگے سائیں آگے تے بچا کے اچھا آکھیا کی آکھیا دوڑ جاؤ اچھا تسی پڑھے لکھے نوجوان فیصلہ آباد دیو، میں نے 200 بندہ کمرے چ بند کر کے تالا لگا کے بندہ انہوں آکھے دوڑ جاؤ، او کتے دوڑے پہ تالا لگا دروازہ بند ہے، پر جدو سائیاں آکھے نا دوڑ جاتے یوسف دروازے والی دوڑے پتہ بھی سے تالا لگا کیوں؟ اب بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روتا ہے، ماں اچھالے تے بچہ ہسدا ہے، حالہ وہ بھی اچھال رہے ہیں ماں بھی اچھال رہی، پر لوگوں والی بچہ روتا ہے ماں والی ہسدا کیوں؟ کیونکہ بچے نو ماں تے یقین ہوتا ہے میری ماں میں نو ڈگر نہیں دینا۔ وہ یوسف نو سائیاں تے ہو رہے کنہ کو مان سی سائیاں ڈگر نہیں دینا، سائیاں کیا دوڑ تو دروازے والی دوڑ پہ تے سائیاں بھی مان نہیں ٹوٹن دیتے، تالے ٹوٹتے جا رہے دروازے کھولتے جا رہے، جدو 7ویں دروازے دی باری آئی نا تو یوسف نکلن لگے، زلیخا نے اس طرح پچھو پکڑیا تو یوسف دی قمیض پھٹ گئی، 7واں دروازہ کھلیا تو سامنے زلیخا دا شوہر کھڑا، انہیں این کر کے ویکھیا کہ ایکو کمرے جو میری بیوی تے یوسف نے کرے، انہیں شک بھی نگاہ نال ویکھیا تے زلیخا نے یوسف والی اشارہ کر دیتا تے سارا الزام یوسف تے لا دیتا، کہنے لگی انہیں میرے تے حملہ کیتا ہے، یوسف پریشان ہو گئے تے ویکھیا قریب ایک پکوڑا تے پکوڑے چ کوئی چھوٹا جا چند دن دا بچہ جھولا پہ جھولے، زلیخا نے یوسف والی اشارہ کیتا، یوسف نے بچے والی اشارہ کیتا، فرمایا بچیا او بول او دس سچا کون ہے، داسا سچا کون ہے؟ اور نکا جا بچہ چند دن دا بول پہ تھے، انہیں آکھا جے قمیض پچھو پھٹی ہے پھر یوسف سچا ہے، تو جے قمیض سامنے تو پھٹی ہے تو پھر زلیخا سچی ہے، کیونکہ جے سامنے پھٹی ہے تو پھر زلیخا نے اپنے بچاؤں وچ قمیض پھاڑی ہے، تو جے پچھو پھٹی ہے تو یہ مطلب یوسف دوڑے تو زلیخا پچھو پھڑے ہے، وہ دے شوہر نے ویکھیا تے قمیض پچھو پھٹی، پر پھر بھی انہیں حضرت یوسف نو قید جیل وچ بند کر دیتا، 12 سال یوسف جیل وچ رہے، 12 سال دے بعد جدو باہر نکلے تے رب نے مصر دا بادشاہ بنا دیتا، جدو مصر دے بادشاہ بنے تے 7 سال قید پہ گیا، لوگوں نو کھان نو لقمہ ہی نہ ملے، یوسف نے 7 سالوں دا پہلے پورے ملک دا انتظام کر کے رکھیا سی، گودام بنا کے وچ پورے ملک دی گندم 7 سال جمع کر دے رہے، اگلے 7 سال قید آ گیا، پہلے سال لوگ آئے گندم دیو، فرمایا پیسے دیو، لوگاں نے سونا چاندی جمع کرا کے آکھیا پورے سال دی گندم، آپ نے پورے ملک نو گندم دیتی، اگلے سال پھر آئے گندم دیو، فرمایا کوئی قیمت دیو، انہاں آکھیا ساڑیاں زمینہ رکھ لو گندم دے دیو، زمینہ رکھ لیا گندم دے دی، تیسرے سال پھر آئے گندم دیو، فرمایا کوئی قیمت دیو، انہاں آکھیا ہوں تو گھر ہی بچے نے گھر بھی رکھ لو، یوسف نے گھر بھی رکھ لے گندم دے دی تھی، چوتھے سال پھر آگے آکھیا گندم دیو، فرمایا کوئی قیمت دیو، انہاں آکھیا ہے ہی کچھ نہیں، سونا بھی دے دیتا، چاندی بھی دے دیتی، زمینہ بھی دے دیتی، گھر بھی دے دیتے، ہن کی دئیے، فرمایا جب تک کچھ نہ دیو کو میں تو نہیں دینا، انہاں آکھیا نکے نکے بچے لے آئے، کہہ لگے ساڑھے بچے نو غلام بنا لو گندم دے دیو، یوسف نے انہاں دی اولاداں نو غلام بنا لیا تے گندم دے دیتی، وہ گندم لے کے ٹرے، اللہ فرمایا یوسف انہاں تینوں غلام بنا کے بیچیا سی، یہ انہاں دی نسلاں تیری غلام نہ بنا دیواں میں یوسف دا رب کون آکھے گا، رب بڑی غیرت والا ہے، اور رب بڑی غیرت والا ہے، جدو 7واں سال آیا نا 7واں سال ایک نوجوان آیا تو کہنے لگا نبی اللہ منو میرے حصے دی گندم دیو، آپ نے فرمایا تیرے گھر کنے بندے، انہیں آکھا 20 بندے، آپ نے 20 بندے دی پورے سال دی گندم دیتی، کہنے لگا انہیں نہ ساڑھا گزارا نہیں ہونا، کوئی بیلی بیٹھ گیا، ساری توجہ تیرے والی، بسم اللہ حق تاریا، انہیں آکھا 20 بندے نے میرے گھر چا، اپنے 20 بندے دی گندم دیتی، انہیں آکھا انہیں نہ تے گزارا نہیں ہور دیو، فرمائے بھائی جنہیں تیرے بندے سن میں دے دی 30 تو زیادہ نہیں دینی، وہ نوجوان کہنے لگا نبی اللہ تسی میں میری مرضی تے نہیں دینی، فرمایا نہیں اپنی مرضی تے دینی، فرمایا جی، کہنے لگا جنہی میں گل سنانی ہے تسا میں میری مرضی دی دینی ہے، فرمایا گل سنا، کہنے لگا یاد ہے جدو زلیخا تواڈے پیچھے دوڑی، فرمایا یاد ہے،
یاد ہے جدو تالے ٹوٹے فرمایا یاد ہے یاد انہیں توڑی کمیز پکڑی فرمایا یاد ہے یاد انہیں الزام توڑے تلا فرمایا یاد ہے یاد ہے اسے چھوٹا جا پنگوڑا سی فرمایا یاد ہے او دے چک بچہ سی فرمایا یاد ہے تو سا اشارہ کیتا تے بچے توڑی گواہی دیتی فرمایا یاد ہے کہنے لگا او بچہ میں یہاں آئے آئے او بچہ میں یہاں اللہ دے نبی یوسف تڑپ کے فرمایا خزانے دے موئے کھول دیو اے جو مگدہ انہوں دیکھ کے بھیجو او جدو لے کے ٹرے اللہ فرمایا یوسف جڑا تیریاں گواہیاں دے وے تو دی مرضی دا دے میں جڑا میریاں گواہیاں دے وے میں اپنی مرضی دا دے جے تو کدے ڈھل جائے او دے حکم دے مطابق جے تو کدے اتنا یار ہی لا لے پھر جو منگے رب تینوں تیری مرضی دے دے گا اے جننے بیٹھے ہو ہر بندے دا دل کردا ہونا میں جو منگا وہی مل جائے میں جو کھواں وہی ہو جائے ہنا ہر بندے دا دل کردا میں جو کھواں وہی ہو جائے ایک کلیا اوکھا تے نہیں اے ولی اللہ جو مانگدے نے رب دے دیندا پتہ کیوں انہاں نوں کلیا سمجھ آوے تے کلیا اوکھا نہیں سوکھا ہے میں تانوں دس جانا وہ کلیا ہے اللہ فرماتا ہے بندیا جو میں کہنا وہ تو کری جا پھر جو تو آکھے گا وہ میں کری جاؤں گا من کان للہ کان اللہ لہو جڑا اللہ دا ہو جائے اللہ بھی ہی ہو جاتا ہے اللہ فرماتا ہے جو میں کہنا وہ تو کری جا پھر جو تو آکھے گا وہ میں کری جاؤں گا لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے ہیں تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی اور اچھا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے سچے مرد اے سچے مرد صفائی والے تو کچھ کہنے زبانوں اے مولا پاک منے دائیو اے پکی خبر اسانو اے مولا پاک منے دائیو اے پکی خبر اللہ فرماتا نہ میں کمی وے خدا دے نہ میں چونگری وے خدا دے نہ میں کسرت محلات وے خدا دے نہ میں امیر تے قریب وے خدا دے نہ میں مقتدی تے امام وے خدا دے نہ میں آقا تے غلام وے خدا دے نہ میں کالا چٹا پکیا گورا وے خدا عرض کی دیا لکی وے خدا فرمائے جے میں گورے وے خدا ابو اللہ پر کا گورا کوئی نہیں اللہ نے رشاد فرمایا تبت یدا ابی لخبی تب پروردگار نے فرمایا ابو لہب تیرے ہاتھ تو ٹوٹ جانا برباد ہو جائیں عرض کی دیا اللہ گورا ہی بڑا ہے فرمایا نو گورے رنگ تے مانے مینوں یاد رنگ سونا لگدا ہے عرض کی دیا اللہ تیرے سونا کون ہے فرمایا مکے دے ایک محلے جاتی مرے رنگ دا بھی گورا ہے زہاد دا بھی چودری ہے 8 کلو سونے دا مالک ہے سونے نہیں لگدا فرمایا مکے دے دوسرے محلے جاتی مرے رنگ دا بھی کالا ہے زہاد دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جُتی پاؤنا والا او دا لباس تار تارے حالت دل فگارے چہرے تے گردوں کبارے آواز آئی کہ دن علی پیارے کیونکہ اے دا